احمد. اللهم كن لوليك المجد ابن الحسن السكري للصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوبا متعه فيها طويلا يا رب محمد بن آل محمد معاج فرجهم مخرج اپنی دعاوں دی قبولیت واسطے بلند صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا شاہ صاحبان دی پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرماوے مولا اینا بھائیاں نوں نال بچیاں دے عزیزاں دے خاندان دے آباد دشاہ فرماوے اس گھر نوں اللہ تا قیامت آباد دشاہ فرماوے اور جتنے اس خاندان دے سعادات مستورات دنیا تو تر گئے مالک درجات بلند فرماوے شہدائے کربلا دا سایہ نصیب فرماوے اور انہاں دا سفر آخرت بے خطر فرماوے تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چ ٹورایا مالک قبول فرماوے بسم اللہ الرحمن الرحیم ناد علیم مظہر اجائے جڑے ناد علی پڑھدے ہو یا شوق نال سندے ہو یا اپنی زندگی دی ہر مشکل دا حل ناد علی نو سمجھدے ہو انہاں واسطے خوبصورت ترین جملہ ہے کہ یہ جڑا سا پڑھدے ہیں ناد علی مظہر العجائب یہ جڑا مظہر العجائب ہے اے تیرا پیر علی بھائی جان مظہر العجائب دا معنی ہے سمپل معنی جو اللہ دے عجائبات دا مظہر مظہر دن ظاہر کرن والے نو ہر کسے یوں ترجمہ کیتا ہے جو اللہ دے عجائبات دا مظہر علی میں ذرا تھوڑا پڑھے ہویا میں نو آپ نو سمجھ گھٹان دیئے اس واسطے میں وچو گل گولیئے میں ہی سمجھا تے سونا نہ لے سمجھا بھئی یہ جڑا مظہر العجائب ہے اصل وچے کیا ہے تا گلینیاں من سمجھ آگئے کہ اللہ دے او عجیب عجیب راز
جڑے نبیان دی سمجھ وچ نہیں آندے انہاں نوں دنیا تے ظاہر کردا ہے علی تو مومن دی نشانی ہے کہ ناد علی کثرت نال پڑھے جڑے ویلے سمے اس ویلے پڑھے صبح جاگدیاں پڑھے دوران سفر ناد علی پڑھے میں پھر ناد علی تے قصیدہ ہوتا ہے سن لے بیٹھے ہو مارکا ناد علی تے قصیدہ پڑھے صلوات اونچی پڑھو اے ملنگا دی صدا ناد علی اللہ تعالیٰ وسر مولا تعالیٰ آباد تے شاد رکھے ناد علی تے حاجی قصیدہ اے ملنگا دی صدا ناد علی مدینے چوں آ مولا تے میں ستڑی نوں ستڑی ایڈی داڑی تے ستڑی ہن حضور ستے نوں جگاویں یا ستڑی نوں جگاویں بالکل نہیں جگیندے چار دن پہلو میں مدینے چو آیا مینو سارا پتا ہے کوئی نہیں آونا حضور دی نارا دوں آئی حضور دا پت دی ویک تے مائی دی نو ستی ویک نہ سائی نو ادے سڈ تے نہ تو ادے ون تو مجلس چا میں تینو عمل دس دینا اگر تیری یہ تس نہ بجھے ایتھو بھد لویں عمل میں دس دا جے زیارت چہل کملی والدی جے زیارت چہل کملی والدی آج ہی بوہے اللہ تعالیٰ سر کے جیسی آیت جہاں کبلی والے
مہربانی آسین رضا مولا زندگی دراز کری امام حسین عرشاں دے رنگ لاوے حاجی صاحب نو مولا سکھ صحت دے وے حسین دا صدقہ میں پہلے حسین رضا کول گیاں میری ویسے تے گھر ہے میرا جی میں لالے اور حکم دین دین میں تو ہر سال پڑھ دو ہوں آخر پڑھ داں تے اج میں حسین رضا نو آپ آکھے ابھی اج تو آخر پڑھ میری مجبوری آئی اس واسطے میں سفر لمحہ کرنا آئی مولا رنگ لاؤس پورا ذاکر ہے مزید تو سا دعا کر چھوڑے سو کمی شمی کوئی نہیں بس جتنا پیریڈ سائیں چاہدن اتنا ہووے تو پھر او لا زوال شائع ہوئی اللہ مولا رنگ لاوے تو سا سارے نو غازی وستہ رکھے تو سارے تو سا جڑے تواڑے واسطے میں دعا ہے اتھے کعبے چی منگی ہے مدینہ منگی ہے بے جڑے علی و ولی اللہ پردن او بار بار تواڑیاں زیارتاں تے آن دعا ہے ہن بھی دعا ہے اللہ تانوں ہور رنگ لاوے جتھوں نادے علی شروع ہویا او گل سنائی نہ واوا جتھوں شروع ہویا نادے علی او شیر پڑھدا خیبر چ بھجدے سپاہی آباد رہو مار سجاد حسین مولا رنگ لاوی ایک بندے حضور تو پوچھیا سائیں اسا سنے ہیں پی جڑے ویلے تسیں گھر جاون ہوے بوہے تے رک دیو فرمایا ہاں اسا سنے ہیں بیٹی تو اجازت منگ دیو فرمایا ہاں اچھا جے تائیں تواڈی بیٹی نہ آکھے تساں اندر نہیں آندے فرمایا سچ سنی اچھا مولا اے بھی سنے ہیں بھی تساں بیٹھے ہو تے تواڈی عزت معاب دھی آوے اٹھی کھلوندے ہو سچ ہے فرمایا سچ ہے اے بھی سنے ہیں بھی جتنی دیر بطول کھڑی رہوے تساں کھڑے رہندے ہو سچ ہے فرمایا سچ ہے مولا اے تواڈا ہر کم ساڈے واسطے سنت اساں بھی دھیاں دا ایویں احترام کرنا فرمایا نہیں قصیدہ پڑھنا مولا او کیویں فرمایا اس دھی دا اتنا احترام کرنا جہن دی ماں خدیجہ جیسی اللہ تعالیٰ سر اللہ لالا بالکل زیرو میٹر قصیدہ ہے میرا اللہ تواڈی زندگی دراز کرے میں بی بی پاک دا قصیدہ شروع کیتا ہے رات شروع کیتا ہے تے میں ہن جناب نو سنا رہی لوگاں سوال کیتا ہے یعنی سید الانبیاء جیسا بابا احترام کرے وہ کیسی بطول ہے تو پھر میں تعارف کرایا جو بطول کیسی ہوں گے اے جس کا بابا سرور ہو شوہر سا کے کوثر ہو جس کا بابا سرور ہو شوہر سا کے کوثر ہو جس کا بابا سرور ہو شوہر سا کے کوثر ہو جس کا بابا سرور ہو شوہر سا کے کوثر ہو جس کا بابا سرور ہو شوہر سا کے کوثر ہو جس کا بابا سرور ہو شوہر شاہ کے کوثر ہو
سرور شوہر ساکی گوجر بن تن پاک کے سر سے بھی اونچی جس کی چادر ہو بس وہ زمانے میں بطول ہوتی ہے سبحان اللہ صحیح سارے بولو اللہ تو نوازا رکھے جس کا بابا سر شہر محمد بھی رکتا جس کے در پر ہو بس وہ زمانے میں بطول ہوتے ہیں سبحان اللہ ہاتھ اونچا کرو حیدری اللہ دونوں اثر کے سنا بیٹھا شوکر صاحب نے قصیدہ لکھی آئی پچھلے دن عمرے تے جاواں تو دو دن پہلے اس وچ گڈی چاندے پیا سے تے انہاں کہ یار میرا دل آتا ہے یہ ملک علی جعفر مرحوم نے طرز پڑھی آئی قصیدہ لکھی میں کہ بالکل لکھو انہاں لکھیا وقت میں اجلے لگ گئی ہوں ادو ہٹ کے آیا تے کل شروع کیتا ہے بابا لطفہ سی اچھا پتہ ہی ماں پیو دی پہچان اولاد دی وجہ تو اولاد چنگی ہوئے ماں پیو دی عزت ہوں دی سن دے بیٹھے ہو تے ماں پہچانی ہوئے دی ہے اپنی اولاد تو اچھے پتروں میں ماں وان دی عزت تے اضافہ ہوں دے میں بی بی پاک کھڑا پڑھ دا سلسلہ جاری ہے پہلا شعر پڑھ دا اس کی شانے رکھے حسب نسب تو شخصیت پہچانی ویندی گل اولاد دی ہو رہی ہے بطول کوئی عام لفظ نہیں بطول بطول ہوندی ہے جنو نماز واسطے وضو دی ضرورت نہ ہووے اس نو بطول اللہ تو نوں اثر رکھے بس میں شعر پڑھ دا جس کے ہوں بس وہ زمانے میں بطول ہوتے ہیں
سبحان اللہ سبحان ایڈا بڑا شعر سہم جی نے بہت بڑا شعر ہے سجاد بھائی بڑا بڑا شعر ہے خدا جاندا قبلا لطفاں ویسی کون ہے بطول صرف تعارف وچ پورا قصیدہ لکھیا گیا ہے کیسی ہوندی ہے بطول میں بڑی مہربانی ہے دکھاں دی کہانی سنو دوہن بھین تے بھیرا چھوڑ کے مدینہ کربلا بھلا کری لفظ ہوندن سادات عزام لفظ ہوندن جڑے جگر پاڑ دین دن اللہ تو سارے نو کربلا لے جاوے جڑے گئے ہو بار بار جاؤ جڑے نہیں گئے سین دے رولن دے صدقہ اللہ تو اسے سال کربلا لے دلہ آلے پاسے خیامن دی بھار آلے پاسے مظلوم دی ذریعے
موانا مغرب والے دلا والے پاسے خیام وچ بندہ داخل ہوندا ہے پہلا خیمہ وفا دے خالق دا پھر 21 قدمہ تے مظلوم حسین دا خیمہ بادشاہ حسین دے خیمے دی کنڈ تے عالیہ دے خیمے دی کنڈ رلی ہوئی یعنی مشرق والے پاسے حسین دے خیمے دا منہ ہے مغرب والے پاسے سین دے میں جڑی تانوں گل سناونی ہے نا او اے ہے بھئی جڑے خیمے چ حسین نو نو وار اجازت منگ کے آندا ہی نا اس خیمے چ بغیر پوچھے بھراواں دے قاتل آ میں دھیاں قربان کر دیواں جڑے ویلے قاتلاں دے ڈر تو ساریاں بھیڑاں ایک بے دے پچھو لک دی ایک جمال تسا نام سنیا لعنت کرو حرام ایک کوئی مظلوم حسین دا نوکر شوکر نہیں اس حرام زادے دا کم آئی کاروبار آئی یہ لوگوں کو ٹھیکے تے اٹھ لیندا آئی ٹھیکے تے وہ پھر قافلے نال رلا کے محنت مزدوری کردا آئی تے ٹھیکا بھی سال دا بھریندا آئی تے بچیاں دی روزی پانی بھی جدا مولا حسین اٹھ ذل حج نو حج دے احرام نو عمرے چ بدلیا تے نہ حج نہیں پڑھن دیتا تے اے نہیں جو جڑا قافلہ مدینے چ ٹرے آئے اوہی سارے راری نے نہیں او جڑے لوگاں نو سمجھ آئی ہیں بھئی یہ حرام زادے ہیں جدہ کعبے دا مالک حج نہیں پڑھ سکدا اے پڑھن تے تاں کیڑا فائدہ ہے تے نہ پڑھن تے تاں کوئی فائدہ نہیں لہذا سارے عمرہ کرو تے مظلوم دے نال ٹرو ہن اٹھ تھوڑے ہیں جڑے مدینے چھوڑے ہیں اس حرامی جمال کو 35 اٹھائیں اس ساتھ کتے منت کی تھی مولا تو انال پیدل کافی لوگ رل گئے میرے کو 35 اٹھیں تو اڑا حکموں میں تو اڑے کافلے رلا چھوڑا بڑا رونا ہے حسین فرمائیں دیں ٹھیک ہے کربلا حق ہے جدہ ڈہویں دی رات ڈیوہ بجھایا نے تے پھر جلایا نے یہ جمال اٹھا ہی بیٹھا مظلوم جڑے من سن دے بیٹھے نہ دی ہائے نکلا سی حسین فرمایا جمال جی مولا اے مکے تو لے کے اج دہویں دی رات لے پئی اے رات میں منگی ہے عبادت واسطے اے ہن تک تیری کتنی مزدوری بندی ہے اس کیا 1000 دینار شبیر جیب چھپ پائے 1000 دینار کڈیا یہ دے ہتھ رکھے اجے گندا بیٹھا ہی مظلوم پھر جیب چھپ پائے 2000 ہور کڈیا مولا اے کیا ہے فرمایا پہلا 1000 مزدوری آوی یہ 2000 حسین دی عطا ہے انہاں سمجھ آندی پئی انہاں دی ہائے نکلدی کوشش بڑی کیتی ہے مظلوم اچھا مولا سفر رک مک گئے میرا جملہ سنیں ہر ذاکر محنت کردا ہے جو خریت لفظ نہیں مل جاوے بڑا میرا قیمتی جملہ ہے تیری ہائے نکل ویسی اس پوچھے مولا سفر مک گئے فرمایا نہیں نہیں سفر ہن سفراں دی ترتیب بدل گئی مولا کیویں فرمایا جڑے تیرے اٹھاں تے چڑھ کے آئے ہیں کل وہ سانگاں تے چڑھ کے شام ویسے اللہ تھوڑی ہائے قبول بھلا ہوگی سینڈ راضی ہوگی اچھا مولا فرمایا تھوڑی دیر تے لٹ پے وینی اگر تو جاونا چاہنا ہے تو تیری نسلاں دی جنت تزام ہے تے جے تو اتھائی راسے تے پھر کل گل میں غربت دا ہوکا دے منے پھر نصرت تیرے تے واجب ہو گئے سی فیصلہ کر لے یہ لازہ بیٹھا رہی ہے لازہ دے بعد اٹھی کے ٹورے ہے جلے اوتھے گیا نا فرمایا ایک منٹ رکمن حسین اتھو کلے ٹور پہ اس نے کول آ کے فرمایا مکے تو لے کے آج تائیں تو بار بار میرا بدن بھید ہے میرے لباس اچ کا اشائے پسند دے میں جمال دی حقیقت پڑھ دی تھی ہر ذاکر جمال پڑھ دا ہے تھوڑا جو میں تاریخ دا ٹکڑا تم سنا دیتا ہے جو میں پڑھے ایسا کہ نہیں میں ویسے تو نہیں عبادت سمجھ کے
میں نے نہیں کہا شاید تینوں پسند ہوگا نا، اے میرا خود ہے، یہ میری زرہ ہے، یہ میرا کمر بند ہے. فرمایا نے ہوں لہا دینا. نہیں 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 مولا نے. اچھا فرمایا تیری مرضی. ترائے چار ٹبے اگا من کے نو اس اٹھ بہا چھوڑے. رات ساری بیٹھ رہی ہے. مینو کسی کتاب چو نہیں ملیا، میں کسی مورخ کو نہیں سنیا جو اس حرامی کو تلوار چاہیے ہوئے یا اے جنگ چ لڑے ہو. نہیں نہیں یہ دور بیٹھ گئے. جلے ویلے حسین کو اٹھا ہے نا تو شمر ہاتھ چاہیے ہوں لٹ لو خیمے آئے تو فوج بھجیے. اس حرامی اٹھے بیٹھے ہیں سوچے ہے جی میں خیمے جاواں تا حصہ نہ مل سی جو لکھاں بج گئے میں حسین دا کمر بند لا یا ہاتھ دی انگوٹھی لہا لوں. ہوں کمر بند غریب نو دتا علی اصغر دے نان کے جڑی ہاتھ چ انگوٹھی آئی یہ دتی آئی علی اکبر دے نان کے. یہ دوئیں چیزاں بڑیاں اہم ہیں بڑیاں قیمتی ہیں. یہ پھر اس لیے اندھیری چل پئی دھوڑ دھوڑ آئی. اے ساڈے کچے علاقے ہیں جدا اندھیری آوے تو ہاتھ نو ہاتھ نہیں سجدا. وہ صحرا ہوئی ریت ہائی ساری نالے آسمان تو خون دی بارش شروع ہو گئی. عجیب جی منظر آئی کچھ ہے نظر ہی نہیں آتی. اس کتے بڑی دیر دے بعد اس نے ڈی لہدا پیا ہائی جلے حسین دی لاش سجاتی. ویک میں کوئی زور نہیں لایا، میں کوئی نثر نہیں کی، میں ایک منٹ دا وین کرنا ہے صرف. میں تینوں گل سمجھا کے جا رہی ہوں. خدا جان دئی اس پھر کمر بند چھت پایا بھی لہا لوا. اس لیے غریب دا ہاتھ اٹھے یہ دے ہاتھ دے آئے گا. فرمایا تینوں شرم نہیں آتی، یہ کل رات جو تینوں آخیا ہے. فرمایا میرا کمر بند نہ لہا، صبح میں بہنا بھی لڑا ہونا. آ دن اتنی مضبوطی نال مظلوم دا ہاتھ نہ پیا جو چھڑا نہیں سکیا. پھر اس واسطہ دیتا ہے تینوں، واسطہ ہے تیری ماں دے حق دا. میں تیرا کمر بند نہیں لے گا، میرا ہاتھ چھوڑ دے. حسین ہاتھ چھوڑ دیتا ہے، چھوڑ دیتا ہے. پھر یہ ٹریا ستویں قدم تے ون کے قسم چاہیے کمر بند دی، مندری دی تو نہیں چاہیے، مندری لہا لو. انہاں قدم تے واپس آئے، اس پہلے مندری چ ہاتھ پایا ہے. بڑی دیر لہندا رہی ہے، انگوٹھی نہیں لتی. پھر اس زمین تے ہاتھ رکھے، جو میں پڑھدا وہ ممبر تے پڑھدا. پھر اس زمین تے ہاتھ رکھ کے ہاتھ چا لیا. میرا خیال دے ذہن چ آیا تلے ریت ہے مت ضرب نہ لگے، آباد رہو. پھر اس سجے کھبے سائی ہاتھ مارے، انہیں پتھر لبے. اس تلے پتھر رکھے، اتنے حسین دا ہاتھ رکھے. تلوار ماری، انگل کٹی گئی، مندری اس جیب پا لئی تے انگل سہرا اس سچ. اے ہک وینے جڑا میں تم سنا کے اجازت مند پیاں. اے حرامی آدھا ہے میں اٹھ کے ٹریا ہوں، عرش تو ایک نور دی اماری لتھی. میں لاشیں چ لیٹ گیا، ویکھاں کی ہے نور ہے. آدھا میں ڈٹھا ہے تو حسین دا نانا آئی. یہ دہ میں کن لایا ہے بھاویں سر شمری لے گیا، حسین دا دھاڑی بولے سی. یاد ہے میں کن لائے تنا نے حقل ماری ہے شبیر نانا ملن آئے. یاد ہے میں سنتا پیا ایم کپے گالی چو آ گئی نانا دین بچ گئی دھیا نانا بج وے کد رج کے پھر نائی چادر لہ گئی ہے. سبحان اللہ، سین راضی ہوئی. پھر دوسری نور دی ہماری لتھی، میں ڈٹھا ہے تے شبیر دا بابا علی آئی جے حقل ماری ہے بچڑاؤ میں نجف چھوڑا ہے. یاد ہے میرے کن سن دے پین ایک واری مغروم تڑپ گیا وقت کپے گالی جو آ رہی ہے بابا تیری ولایت دے خاطر میں اکبر کو ہائی گیا. تیسری نور دی ہماری لتھی، میں ڈٹھا ہے غریب بھرا دا امیر بھرا حسن آئی.
میں بڑا دلیر ذاکر ہوں میں ایک دن ہی سوچیا بے کو مجلس ٹھہروے سی کیا ٹھہروے سی ساڈا کام میں صرف سمجھاونا تے پڑھنا نہ ٹھردی نہ گرم ہوندی نہ کچھ کو نہیں کیا ہے میں رک کے تن سمجھا دینا انج منہ ہوے نا انج مشرق والے پاسے مظلوم دی زری دے پیراں والے پاسو جڑا دروازہ ہے نا بین الحرمین اتھوں بندہ آوے تے انج منہ کیتی کھڑوے نا تے انج مقتل ان ابھے لمے شمال جنوب مقتل ہے اچھا عراقیاں شاہ جی اس مقتل دے وچ ایسی ایسی لائٹنگ کیتی ہے جلے زوار وینا جتھے حسین کٹ ہے تو جیڑا زوار جڑ لے جاوے اس لے انج لگدا ہے ہن کٹ ہے ایدے منہ ہوئے تے ایس رخ تے تھوڑا جیا چن چیروں جتھے کٹھا ہے نا مقتل اتھو اٹھ قدم اگا میں کئی دفعہ گیا میں قدم ناپن اٹھ قدمہ تے حبیب ابن مظاہر دی قبر ہے تے حبیب تو نو قدم اگو مظلوم دی ذریعے اٹھ تے نو ستارہ قدم جتھے کٹھا ہے نا اتھو جتھے دفن ہویا ہے درمیان چ وقف ہے ستارہ قدم اے میرا وینے تے سمجھ آ گیا گھر تا ہی رونا ویسے بے جتھے کٹھا پی آئی ساری نال کوئی نہیں ستارہ قدمہ تے دفن کیویں ہوئے جمالا دا اترائے ہستیاں نانائی بابائی تے بھرائی مقتل اچ لاش تے آئی ہیں اے آدھا ہے چوتھی نور دی ہماری لتی ہیں جلی لاش تے نہیں ستارہ قدم دور اے آدھا ہے میں سوچا ہے رب جانے اے کون ہے آدھا ہے ہماری پھٹی ہے میں ڈٹھا ہے مرد نائی مستور آئی آئے جنگی کمر جھکی ہوئی آئی نہ نو سمجھ آو گئی ہے ہے اللهم ظالمين سبحان الله الذين